جناب اسماعیل اوان صاحب. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ الذی علمنا البیان والصلاة والسلام علی رسولنا صاحب العلم والعرفان. اما بعد، صاحب صدر، مہمان خصوصی، بالا نشینان، شخصیت و تتر احمد، السلام علیکم. میرا تو کوئی مقالہ بھی نہیں لکھویا، صرف ایک چھوٹا جا موضوع ہے تواڈی توجہ چاہنا وا، اس عنوان کے ہنکو گنتی تے اس دا آداب. یہ بالکل ایک منفرد شاید تواڈے سامنے پیش کرنا، تواڈے گوش گزار کرنا، ذرا سے غور فرماؤ. ساڈے آلے دوالے، ساڈے پیش رفت، ساڈے سراؤنڈنگ کے چار بڑیاں بڑیاں زباناں پائی جاندیاں، عربی، فارسی، پشتو تے انگریزی. انہاں چاراں زباناں دی گنتی تے غور کرو نا، تے 20 اور 21 دے اگے انہاں کول اپنی گنتی سے لفظ نہیں گا. میں تو انہوں مثالاں سے ثابت کر سا. تے ہنکو ساڈی او واحد زبان ہے جسے ہک سی لے کے 100 تک گنتی دا ہر ایک دا منفرد لفظ موجود ہے، جڑا ہور اے ساریاں زباناں نہیں پیش کر سکدیاں. مثلا عربی ہے تو او بھی اکائی اور دہائی نو ملا کے اگے جاندا ہے، کہندا ہے واحد و اربعین، اربعین تے واحد نو ملا کے 1 تے 40 کہندا ہے. فارسی بھی کہندا ہے چلو یک، 40 تے 1. انگریزی بھی کہندا ہے 41، 40 تے 1. پشتو بھی کہندا ہے یو سلویخ. تے ہندکو کی کہندا ہے 41. ہک کی لفظ. اسی طرح تسی کوئی گنتی دا ہک سی 100 تک لفظ کہہ لو، ساڑے ہندکو دے کار اس سے ہک کی لفظ ہے، جدکہ چاروں زباناں محتاجن کے اکائی تے دہی ملا کے اپنا لفظ کون. تسی لے لو 72 دا لفظ. عربی کہندا ہے اتنین و سبعین، اتنین 2 اور 72 72 نو کہندا ہے. فارسی کہندا ہے 2 افتاد. انگریزی کہندا ہے 72. پشتو کہندا ہے 2 ہویا، اسی کہنی ہے 71 72. اسی طرح تسی کوئی بھی لفظ دے لو، ساڑی ہندکو دی واحد زبان ہے جڑی ساڑی مروجہ سراؤنڈنگ زبان ہے، کارو ایک لفظ بول دیئے، جدکہ دوسری زبان اس گل دیاں محتاج ہیں کہ اپنی اکائی دے دہائی نو ملا کے تانوں کون. اگر ساڑا بھی اے قاعدہ کلی ہوندا تو اسی کہندے 70 تے 2 1 تے 40 یا 40 تے 1، لیکن نہیں، ساڑی زبان اتنی مضبوط، اتنی وسیع اور ابھی کہ ساڑے کول اس سے ہر الفاظ سے ایک لفظ موجود ہے. وہ گل پھر اتھے ہی نہیں مکدی، اے تا گنتی ہے، اوڑاؤ ذرا جی اعداد دیکھیں. ساڑے ہندکو دے چکار 19 اعداد موجود ہیں، 19 ڈیجیٹل موجود ہیں، اکائی، دہائی، سینکڑا، ہزار، 10 ہزار، لکھ، 10 لکھ، کروڑ، 10 کروڑ، ارب، 10 ارب، خرب، 10 خرب، پدم، 10 پدم، نیلم، 10 نیلم، سنگ، 10 سنگ. یہ 19 اعداد ہیں. دنیا کی کوئی زبان یہ اعداد پورے کر کے بتا دے. آؤ میں تمہیں عربی جیسی فصیح و بلیغ زبان بتاواں جس کے کول ہزار سے اتنے گنتی نہیں گی. پورا قرآن چھان مارو، ایک ہی لفظ ہے ہزار، اگے انہوں لکھنا پہ اسی کیسی میت الف. اور پھر انہوں نے انگریزی کے الفاظوں سے مستار کر کے ملیون، ملین سی ملیون تے بلین سی بلیون ایجاد کر لیتا ہے، لیکن ہزار سی اتے گنتی آج توڑی بھی کسی عربی نہیں گی. حتیٰ کہ حروف ابجد بھی جڑی پری اسلامک گنتی ہے، ابجد، حوز، حوز، کلمن، ستی، ثابت، وہ بھی صرف ہزار تک ہی اگے نہیں جاندی. لیکن ساڑی وہ زبان ہے کہ اگر اسے کرو 10 دن سکت بھی لئیے تو وقت بھی 12 ڈیجیٹل بن دیں، دوسری زبان کوئی بھی نہیں کر سکتی. انگریزی لے لو، وہ بلین، ٹریلین سی، کوارٹریلین بھی استعمال کر دیں، پھر بھی سارے اوزے آزاد 12 نہیں بن دے، ساڑے اوزے باوجود 12 آزاد ہوں. یہ ساڑی جڑی زبان ہندکو نہ صرف انہاں گلاں چ ہوے بلکہ یہ دوسری زباناں دی جڑے کہ پراکرت سی، سنسکرت نہیں، پراکرت سی نکلی ہیں، انہاں دی سرتاج زبان ہے اور اج بھی اپنی جگہ تے قائم و دائم ہے، جس نو اسی مختلف زباناں شمار کر کے اج ہندکو کہنے آ. السلام علیکم ورحمۃ اللہ.